تہاڈی تاڑی دی گونج جناب۔ زوردار تاڑی نال جانی صاحب۔ محمد احسان جانی، فخر مٹھا ٹوانہ، ضلع خوشاب۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ میرے قابل عزت، قابل مآب، واجب الاحترام الحاج بھائی محمد لطیف المعروف تیفو شیخ فخر سرگودھا، سمیع بھائی، بھائی بابا صادق، استاد رحمان ممک صاحب، استاد رمضان صاحب اور باقی جملہ عوام، تساں ساریاں کول اجازت لے کے مختصر جہی 2-4 منٹ دی حاضری، اگر مزاج نال لیسو تے انشاءاللہ مزہ آسی۔ سائیں، پہلا ہک عقیدتاً قطعہ جیہا اور دو چار دوہڑے، بس مختصر جہی حاضری۔ پہلا قطعہ استاد رحمان صاحب تہاڈے کول اجازت لیندے ہوئے، جیہڑی انہاں نوں دنیا تے جنت ملی، ہک قطعہ ٹوٹل پڑھساں۔ کہ ہووے شہزادہ جنت دا، بھائی عدنان سمیع صاحب، ہووے شہزادہ جنت دا، دعا حق دا ولی ہووے، جیندی چوکھٹ تے سر جھکے، جیہڑا جگ توں سخی ہووے، اور اونوں جانی حسین آہدن۔ بھائی تھوڑی ایکو گھٹائے نا۔ اونوں جانی حسین آہدن، او کیوں نہ اتنا سخی ہووے، جیندا نانا نبی ہووے، جیندا بابا علی ہووے۔ نازک بھرا، اراں ویکھے نہ اکھ کی آکھیا ای۔ تیفو شیخ صاحب، بھائی تھوڑا جیہا مزاج نال لیسو، 2 منٹ ٹوٹل، دو چار دوہڑے۔ اراں ویکھے نہ اکھ کی آکھیا ای، تیفو شیخ صاحب، اراں ویکھے نہ اکھ کی آکھیا ای۔ میتھوں اوڈھر سجن کھلو کے، بڑے اکھیں تے ترس کداں نوں آیا، جنہاں کدے نہ تکیا رو کے۔ اور میرا کل سرمایہ ہے زندگی دا، ونجے نہیں میتھوں سب کجھ کھو کے۔ وعدے کدی کدی چوکھے کر لینا، جانی دا بیلی ہو کے۔ بیلی ہو کے، واہ جی واہ، واہ جی۔ مہربانی جناب، حوصلہ افزائی تے شکریہ۔ اور سائیں کہ ڈھڈوں حامی بھر لئیے مر ویساں، پر لیساں کہیں دی لوہ نہیں۔ کیوں گڈیے فصل امیداں دے، جداں ہووے اپنی جوہ نہیں۔ اور ہک اج نہیں عدنان بھائی، ہک اج نہیں جانی ہر جا تے۔ بسم اللہ۔ سد ماریا آیا توں نہیں، منہ کیوں دیندا ہے مجبوریاں نوں، جے آکھ چا رسن تے روح نہیں۔ روح نہیں، واہ جی واہ۔ اور شینہہ مار نہ بن، شینہہ مار نہ بن، کجھ جر کے کھا۔ مزہ اے ہی اپنے رنگ چ رہو۔ بیلی ہوندے نہیں آسرا بیلیاں دا، توڑے 9 دیہوں ہجر دی جنگ چ رہو۔ سنگی جانی کداں کائی چھٹ سکدن، لجپالی کر بھکھ ننگ چ رہو۔ مویاں قبر تے مٹیاں پوندیاں رہسن، چس اے جیندیاں سنگ چ رہو۔ سنگ چ رہو، واہ جی واہ، واہ جی واہ۔ بہت مہربانی جناب، سلامت۔ ماشاءاللہ۔ بابے دا حکم کہ ہکے ہار دے موتی آں وکھری جا، اساں قطعاً پری نہ سکدے۔ ساڈی ہک دوئے نال سجاوٹ ہے، تائیں وکھرے تھی نہ سکدے۔ عدنان بھائی، گل کر کے گل تے قائم رہساں، گل توں پرتی نہ سکدے۔ اساں رس کے جانی کے کرنا ہے، جداں نکھڑ کے جی نہ سکدے۔ واہ واہ، زوردار تالیاں، زوردار تالیاں۔ کیا بات ہے۔ گھر گھتنا کہیں دے دل دے وچ۔ جناب حاجی صاحب ہوراں دا حکم۔ حاجی صاحب، ہک دوہڑا اس توں پہلے کہ بندے چار وسیب دے او سد لے، جیہڑے اپنے من نوں بھانی، انہاں نال گزار حیاتی ساری، جیہڑے میتھوں ودھ کے چاہنی۔ اور کر فیصلے اپنی مرضی دے، میری رکھ نہیں یاد دہانی، تیرا چلدا تیریاں خوشیاں وچ موجود نہ ہووے جانی۔ جانی، واہ۔ حاجی صاحب ہوراں دا حکم، حاجی صاحب۔ کیہڑا دوہڑا آکھیا نہیں جی؟ کہ رنگ روپ تے فقط شباب نہیں رہندا، رل ویندی الڑ جوانی، سکھ دے کے آخر لیونی پوندی، لگدے دی ہر پریشانی، اور نعرہ لج دا لا کے دیونی پوندی۔ سر صدقہ ہر قربانی، گھر کرنا کہیں دے دل دے وچ، تاں اگلے آکھنا جانی۔ واہ جانی واہ، واہ جی واہ، ماشاءاللہ۔ اور سائیں، حاجی صاحب، کہ تیرے چوکھے لگدے خوش تیرے، اے تیری نکی جہی بھل تائیں رہسن۔ لگدے خوش صرف بھل تائیں، انہیں ہک بھل ہو گئی، لگدے کوئی نہیں۔ تیرے چوکھے لگدے خوش تیتھے، تیری نکی جہی بھل تائیں رہسن۔ جانی گل رہی توڑ نبھاون دی، بختاں دی تول تائیں رہسن۔ اور مسمی دا لگدا کوئی وی نوں، چھڑے بلدی چلھ تائیں رہسن۔ تیرے چوکھے لگدے بہوں پھر پے، دفنا کے کول تائیں رہسن۔ کول تائیں رہسن، واہ جی واہ۔ نظم تے بس اجازتاں۔ جی، بسم اللہ۔ اج the culture Adnan بھائی، نظم کہ اس جگ دے رواجاں دا کی ہے ثواب؟ کوئی ویکھے تاں سہی، کوئی سنبھالے تاں سہی، کوئی حقیقت دے منظر نوں منے تاں سہی، کوئی سوچے تاں سہی، سوچ بھالے تاں تے سہی۔ کیہڑے پاسے زمانے دا رخ پھر گیا اے، نہ حیا رہ گیا اے، نہ رہیا کہیں دا ڈر۔ پردہ فاشی دی رسماں رواجاں اتے نہ کوئی پابندی ہے، نہ کوئی کہیں دا اثر۔ ماں دھی دی وی نہیں، دھی ماں دی وی نہیں، بھیناں بھائیاں دے وکھرے رجحان ہو گئے۔ پتر پیواں دے نہیں، پیو پتراں دے نہیں، ویکھو کمزور کتنے ایمان ہو گئے۔ چغلی، غیبت تے ٹھگی دے اس دور وچ ہک عجب جیہا تک سلسلہ چل گیا اے۔ سچ تاں لگدا اے ونج کے نصیباں دے نال ٹھگو ٹھوری، فریبی تے دا چل گیا اے۔ اور او پگاں وٹاون تے بھیناں بھرا اس دور جدید وچ ختم ہو گئے۔ کون پچھدا اے پرایاں نوں اس دور وچ، رشتے خوناں دے جس لے مدم ہو گئے۔ اور بھل گیا مقصد آون دا ایسے کیتے، بابا صادق، بھل گیا مقصد آون دا ایسے کیتے۔ پنڈ گستاخی دی سر تے چائی کھڑے، کیہڑی گل رہ گئی سنتاں تے نفلاں آلی، جداں واجب نمازاں رہائی کھڑے۔ اور بچے مسجد تے درساں دا راہ بھل گئے، پڑھدے پئے انگلش سکولاں دے وچ، تائیں تاں گھیرے چ آ گئی انسانیت، تائیں تاں فرق آ گیا انہاں اصولاں دے وچ۔ اور لوک اسلام توں اتنے دور ہو گئے، جانی اس گل دا اندازہ ہی نہیں، ان پڑھ دی گل نہیں، جو ماں مر گئی آہندا پتر نوں پڑھنا جنازہ ہی نہیں۔ واہ واہ، واہ واہ، کیا بات ہے، بڑے قیمتی لفظ۔ جیو جی، جیو۔ سلامت رہو، رکھیں ذہن وچ سنگ میرا چھوڑ گیوں اے، میری شکل توں لوندا وسیں۔ سنگتاں دے باغ وچ پھل سجرے، دس کے توڑی کھوندا وسیں۔ اور جدوں میں تیرے وطن توں ٹر ویساں، چولا ہنجوں نال دھوندا وسیں۔ میرا جانی یار کدائیں نہیں تکیا، پچھ پچھ کے روندا وسیں۔ والسلام۔ جی، ماشاءاللہ۔